اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو اللہ دا قرآن تے پہلا سپارہ ہے آ ویکھ لے میں دسنا اے چاہنا اللہ دا قرآن نبی دے نال ذکر موت کر رہا ہے لفظ موت دا اللہ تذکرہ کر رہے ہیں اے پہلا سپارہ ہے تے اللہ دے ایک نبی ہے آخری ٹائم ہے ہن موت دا ویلا قریب آ گیا ہے اپنے پتراں نوں کول بٹھایا ہے تے قرآن نقشے کھچ رہا ہے اللہ فرماتے ہیں ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم واسماعیل واسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ اللہ کا قرآن ہے آ دیکھنا نبی یعقوب ہے موت کا ویلا نزدیک آ گیا تے پتر سامنے بیٹھے نے پتراں دی فوج نو سامنے بٹھایا ہے تے نبی ایک گل کر رہے نے کہتے نے اے میرے پترو مینوں اس گل دا جواب دیو میرے مرن دے بعد عبادت کیدی کرو گے؟ پترو میرے مرن دے بعد عبادت کیدی کرو گے؟ اج اسی بھی اپنی اولاد نو کہنے ہیں نا پتر میرے مرن دے بعد آ ویکھی کتے بھੈਣ ہی سارا لے جائے ساڈیاں بھی گلاں ہوندیاں نے آخری گلاں وعد و نصیحت تے رب دا نبی ہے کہتے نے اے میرے پترو مینوں اس گل دا جواب دیو میرے مرن دے بعد عبادت کیدی کرو گے تے پتر کو کی کہتے ہیں نبی دی اولاد ہے تے اولاد کو جواب کی دیندی ہے اولاد کی کہتی ہے اذ قال لبنیہ ما تعبدون من بعدی تے اولاد کی کہتی ہے قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم واسماعیل واسحاق الہا واحدا۔ پتر کہندے نے ابا جی اسی عبادت کران گے تواڈے رب دی کران گے اے نہیں کیا ابا جی تواڈے کرن دے بعد اسی تواڈی قبر تے متھا ٹیکاں گے ابا جی تواڈے کرن دے بعد اسی تواڈی قبر تے جناب اے مزار بناواں گے ابا جی اسی تواڈے جان دے بعد تواڈی قبر نوں عبادت گاہ بناواں گے نا نا اولاد کہندی ہے ابا جی تواڈے مرن دے بعد اسی عبادت کران گے تواڈے رب دی کران گے بابے ابراہیم دے رب دی کران گے اسماعیل دے رب دی کران گے اسحاق دے رب دی کران گے کیا انہاں دے رب وکھرے وکھرے الہا واحدا اگے گل نکھے انہاں دا بھی رب ایک ہی ہے انہاں دا بھی داتا ایک ہی ہے